السلام علیکم ویورز، اگر آپ کو ہماری ویڈیوز پسند آتی ہیں تو پلیز ہماری ویڈیوز کو لائک کریں، دوستوں میں شیئر کریں اور ہمارے چینل آزاداری ٹی وی اگاڑا کو سبسکرائب کریں اور ساتھ ہی بیل آئیکن کو ضرور دبائیں تاکہ ہماری لیٹسٹ ویڈیوز آپ تک پہنچتی رہیں۔ اجازت ہوگی زندگیوں میں ڈھیر جی، علی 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 اجازت ہوئے تو سنا قصیدہ جی، نواں جلالی والے مرشد سخی عباس دا بالکل زیرو میٹر قصیدہ، تھوڑی اجازت ہوئے تو میں پڑھی بنا اتھوں سٹارٹ کیتی بنا جی۔ اے غازی کو پیار ہاں تم فاواں دے نال، غازی کو پیار غازی دے نوکر بیٹھے ہو بغیر انتظار دے جلالی والے مرشد سخی عباس دی فضیلت دے سطر سناواں، توجہ میرے پاس راوے باندا مولا غازی المادی دیکھتے، باندا مولا غازی المادی دیکھتے، رشتہ بڑا علم دی چھاواں دے نال، رشتہ بڑا علم دی چھاواں دے نال، غازی کو پیار سونا لگدا غازی پھراواں دے نال، ہاں ان سونا